اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، السلام علیکم۔ دعا ہے خالق کائنات میرا پڑھنا، تہاڈا سننا اپنی بلند بارگاہ چ قبول و منظور فرمائے اور اجر عظیم عطا فرمائے۔ انتہائی قابل صد تعظیم برادر اکبر بھائی محمد شاہ زیب، جنہاں دے حکم تے حاضری ہو رہی ہے، خالق کائنات حاضری قبول فرمائے اور آل صدرائچ برادری دوستاں دی کاوش محبت اللہ پاک قبول و منظور فرمائے اور اجر عظیم عطا فرمائے۔ اک واری اس ذوق و شوق نال کریم کائنات دی بارگاہ درود پاک پڑھو۔ میں حاضری پیش کراں، پڑھیے الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ ذرا کوشش کرو، ذرا بلند آواز نال پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلیٰ آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا نور من نور اللہ۔ مسلمانا، ہمیشہ دل دی تختی پوچ رکھی کر، متاں کہیں ویلے کئی نوٹ عبارت کرنی پے جاوی۔ اور سدا تقویم بستر تے باوضو ہو کے ستا کر، متاں خواب وچ مدینے دی زیارت کرنی پے جاوی۔ یا اللہ تیرا شکر ہے بندے بول پین۔ متاں خواب وچ مدینے دی زیارت کرنی پے جاوی۔ بس میں سوہنے دا ناں کمانا، بس میں سوہنے دا ناں کمانا، کوئی نہیں کم شم میں ویہلا رہنا۔ بس میں سوہنے دا ناں کمانا، کوئی نہیں کم شم میں ویہلا رہنا۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا ہے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ جیہڑے کھاندے ہو دوویں ہتھ کھڑے، بولو نعرہ حیدری۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا ہے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ آؤ دوستان عزیز، ایک خوبصورت رباعی توں حاضری دا آغاز کرنا چاہنا۔ توجہ، اک واری محبت نال بولو سبحان اللہ۔ جگ ہے حیران جو کملیاں نوں، کسے چون سنبھالی رکھیا ہے۔ او زہرا پاک دا بابا اے، جہیں سانوں پالے رکھیا اے۔ اور بھلا ہووے علی دیاں پتراں دا، جنہاں ہر غم ٹالی رکھیا اے۔ جیہڑے تابش دور نیں اس گھر توں، انہاں عمر نوں گالی رکھیا اے۔ انہاں عمر نوں گالی رکھیا۔ جیہڑے تابش دور ہن اس گھر توں، انہاں عمر نوں گالی رکھیا ہے۔ اک ہور گل کرنا چاہنا، اگر سمجھ آوے تے بولنا ہے۔ ماشاءاللہ، الحسینی ساؤنڈ قمر بھائی بڑا سوہنا آپریٹ کر رہے نیں، اللہ پاک قبول و منظور فرمائے۔ اور اج دی ساڈی ویڈیو کوریج بھائی سلطان پومی صاحب، اللہ پاک انہاں دی محبتاں سلامت رکھے۔ اے شعر سنو۔ جیندے کول شعور اے نہیں بھلدا، بے عقلیاں بھلنا ہوندا اے۔ ذرا اچی بولو سبحان اللہ۔ بے عقلیاں بھلنا ہوندا اے۔ کجھ خیال کریں وے املا وی، بالآخر تلنا ہو۔ توجہ۔ اور جیہڑے دور نیں آل زہرا توں، انہاں تابش رلنا ہوندا اے۔ سائیں ہوون نال تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ دروازیاں۔ جیہڑا سائیں والا بیٹھا بولے سبحان اللہ۔ سائیں ہون نال تاں جنتاں دے دروازیاں کھلنا۔ آخری رباعی پیش کر کے اگلے کلام ول سفر کر رہے ہاں۔ آخری رباعی۔ جتھوں منگتا خالی ہٹ جاوے، او کوئی دربار نہیں ہوندا۔ جنہوں سمجھ آئی ہے۔ جتھوں منگتا، اہل سٹیج، جتھوں منگتا خالی ہٹ جاوے، او کوئی دربار نہیں ہوندا۔ جیہڑا تابش دل دیاں نہ جانے، او کوئی دلدار نہیں ہو۔ مالک دا حکم بجا رکھنا اے، کسے حال انکار نہیں ہوندا۔ تہاڈے ہوندیاں منگیے غیراں توں، ساتھوں اے سرکار نہیں ہوندا۔ ساتھوں اے سرکار نہیں ہو۔ جیندی مہر تے توجہ، بولے سبحان اللہ۔ انج نہیں، دوویں ہتھ کھڑے کر کے بولو سبحان اللہ۔ تہاڈے ہوندیاں منگیے غیراں توں، ساتھوں اے سرکار نہیں ہوندا۔ توجہ فرماؤ، اک وار بولو محبت نال سبحان اللہ۔ خوبصورت کلام پیش کر کے اگے حاضری تمام کردا پیاں۔ توجہ۔ ہاں، سرکار دا روضہ اکھیاں نوں، نالے دل نوں ٹھار چھڑیندا ہے۔ جیندا دل ٹھردا بولے سبحان اللہ۔ سرکار دا روضہ اکھیاں نوں، نالے دل نوں ٹھار چھڑیندا ہے۔ جیہڑا در ماہی دے آ جاوے، میرا ماہی تار چھڑیندا ہے۔ کر پنجتن نال پیار میاں، ہو جاسی بیڑا پار میاں، تے کدی گھر والا او بندا نہیں، جیہڑا اے گھر بار چھڑیندا ہے۔ آخر تے۔